طریقہ دسیا حلال و حرام دا فرق دا پتہ لگا ماں دے حقوق بیٹی دے محبت پتراں دی وراثت سارا اگر پتہ لگا تے سونے نعمت تے پتہ لگا تے سونا نہ ہوندا سانو کی پتہ لگدا تاں تے اسی جڑا جشن منانے ہاں گلیاں سجانے ہاں لنگر پکانے ہاں لوکاں نوں بلانے ہاں کعبے واسطے ازیاں نہ کملی والا کوئی بندہ خاموش نہ رہے مل کے میرے نالا کو هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا ان ترجمے کر لینے نور ازلی چمک گیا غائب اندھیرا ہو گیا اپنے ہاتھ اٹھا کے لہرا کے کوئی بندہ جڑا نہ زبان بند ہوے جڑے باہر بیٹھے تسی بھی میرے نال سانو پوچھنا